ਤੇ ਜਿਹੜੀ ਬਾਬਾ ਜੀ ਮੈਂ ਉਸ ਦੋਸਤ ਨਾਲ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਬੜੀ ਕਸੀਦਾ ਮੈਂ ਆਪਣੇ ਉਸ ਦੋਸਤ ਨੂੰ ਬਾਬਾ ਜੀ مشورہ ਦੇ ਤੇ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਹਏ ਮਜਲਿਸ ਮਾਲਾ ਦੀ ਤੂੰ ਸੁਣਨ ਲਿਆ ਤਾਂ ਸਹੀ ਤੇ ਰੰਗ ਤੱਕ ਲੱਗ ਵੈਸੇ ਕਿਆ ਬਾਤ سبحان اللہ بسم اللہ کرا اے مجلس مالا دی تو سنن لیا تا صحیح تے رنگ تک لگے ویس اے مجلس مالا دی تو سنن لیا تا صحیح تے رنگ تک لگے ویس اے مجلس مالا دی تو سنن لیا تا صحیح تے رنگ تک لگے لال موالی بازو بلند کر کے بولو حیدری ہاتھ اونچے حیدری تے رنگ تک لگ ویسے اے مجلس مالا دی تو چڑن لیا تا صحیح تے رنگ تک لگ ویسے اے مجلس مالا دی تو چڑن لیا تے رنگ تک لگ ویس تو دشمن زارا تے او لانت پا تا صحیح تے رنگ تک لگ ویس کیا بات ہے صحیح سبحان اللہ ان نہیں بازو بلند کر کے بولو حیدری ہاتھ اونچے حیدری کیا بات ہے سبحان اللہ اے مجلس مالا تے رنگ تک لگ ویسے تو دشمن زارا تے او لانت پا تا صحیح تے رنگ تک لگ ویسے کیا بات ہے کیا بات سبحان اللہ او ساکیا زیشان بھائی میں نو یقین ہے کہ میں رنگ لگ ویسن لیکن اے دسا میں مجلس جاونا جو ہے میں منگنا کیویں تے کہندے کول منگنا ہے میں آکھیا آ دن میں دساواں مجلس دے وچ آ کے جیڑی منگدا موالی دعا ہے سبحان اللہ کیڑا شیعہ جس دا ہاتھ لے رہ گئی ہے ان نہیں بازو بلند کر کے بولو حیدری بسم اللہ کرا سبحان اللہ سبحان اللہ میں آکھیا آتن میں دساوا مجلس دے وچ آ کے جے کیا بات ہے بھائی زندہ باد زندہ باد مہربانی سے علی علی سارے بولو سارے تم بھی بولو علی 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 یا علی علیہ الصلوۃ والسلام بسم اللہ کرا حیدر بھائی میرے والے پاسے ویکھنا کیا بات ہے سبحان اللہ
بابا جی اس آکھیا زشان بھائی میں جتھے بھی کسے شیعہ نو ملیا یار تواڈے ملنگ تے تساں علی علی بڑا کر دے ہو تواڈا وضو کوئی نہیں ہوندا تساں علی علی بڑا کر دے ہو یار میں اے دسا علی علی کرن نال تانوں ملدا کیا ہے علی علی کرن دے نال تانوں ملدا کیا ہے علی دی تاثیر کیسی ہے میں آکھیا آتن میں دساواں حسنین دا پاک بابا اللہ دے رضا چنا دے کیا بات ہے یار اے حق کسے کمی دے محتاج نہ ہو بن سبحان اللہ سبحان اللہ بسم اللہ کرا مہربانی عرفان بھائی مولا قبول فرماویں میرے واسطے 5 کروڑ بسم اللہ کرا او سکھیا علی علی کرن نال تانوں ملدا کیا ہے علی دی تاثیر کیسی ہے میں آکھیا تن نہیں پتہ آتن میں دساواں حسنین دا پاک بابا اللہ دے رضا علی علی کرے آقا اے ورد پکا تا صحیح تے رنگ تک لگے ویسے زندہ باد بھائی زندہ باد یا علی علی بسم اللہ کرا اچھا اچھا نوکر ہاں بسم اللہ کرا او ساکھے علی علی کرن نال تانوں ملدا کیا ہے علی دی تاثیر کیسی ہے میں آکھیا آتن میں دساواں حسنین دا پاک بابا اللہ دے رضا چنا دے حسنین دا پاک بابا اللہ دے رضا چنا دے اے دل وچ علی کرن تے علی علی کرے آقا اے ورد پکا تا صحیح تے رنگ تک لگے ویسے کیا بات ہے یا علی علیہ الصلوۃ والسلام بابا جی اس میرے پاس ریٹھا وے کیا دا اے گل ٹھیک ہے لیکن یار میں پورا ملک پھریا میں جتھے بھی گیا مینو جتھے شیعہ دا گھر نظر آیا ہے تھوڑا معیار سماعت بلند کرنا ہے مینو جتھے شیعہ دا گھر نظر آیا ہے ہر گھر تے علم نظر آیا ہے ہر شیعہ دے گھر تے علم نظر آیا ہے زیشان بھائی اے دساو اے علم ملیا کہنے اس دا مالک کون ہے میں آکھے آتن میں دساواں علم نوارس گادی حسنین دا یو پھرا زندہ باد بھائی زندہ باد اے حد کسے کمی دے محتاج نہ ہو بن سبحان اللہ سبحان اللہ بسم اللہ کرا بسم اللہ کرا او ساکھے ملے کہنے اس دا مالک کون وارث کون میں آکھے آتن میں دساواں علم دا وارث گا اون دن شانی ہے تو گھر تے سجا تا صحیح تے رنگ تے کو لگ ویسے